السلام علیکم وعلیکم السلام جاوید بغلانی تے میرا دے پے یوٹیوب چینل تے سریکی وسیب فیس بک پیج اج میں نا ادھر لوگ سارے سریکی وسیب دے سارے وسیب والے بڈھے لاساں اساں چکر توڑ لینے ودے ہوم لیکن لوکاں نال نال کرنے تے انشاءاللہ تے میرے دوست کو دیکھن دے ودے تاں شیئر کیتا کرو فالو کیتا کرو بے شک اساں آئے ودے لوکاں دی صرف امداد کران واسطے کوئی شک کستا گھن کے وہ کستا بھیجے سو وینا پودو لوکاں کو چاون بلا ولسی بیا چکر ادو ایک بیٹھن تے لوگ انہاں کو چے سو نال نال ساڈے کٹھے لگا سی کیمرہ میں تے بلا وینا تو سامنے دی بسوں تے اتا وان کنے مزید والا تو دکھے سو یاد اساں کوئی نیکی دکھانے نہیں سے اساں اس واسطے نہیں سے دکھانے تاکہ لوگ ہی نہ کہ شو مرن اساں شو مرن لو نہیں سے بنانے اساں ہمدردی واسطے ہاں اساں اس واسطے بنانے ہیں کہ لوگ دیکھن تاکہ وہ بھی امداد کرن اساں تے پھر کرنے ودے تے پھر والے کیوں نہیں کرنے امیر کریں جڑے امیر لوگ ہیں انہاں کو چاہیے کہ عام لوکاں دی امداد کرن کہ سارے گھر چار بوٹے کھڑن اج تو 2 مہینے تھے نا پانی میں نہیں بالکل 2 مہینے 2 مہینے تھے نا پانی تو مقامی لوگ بھی ہیں سارے آخر علاقے دن وسیل دن ضرور اساں سب تے تو ہے مال ہے علاقے والے گئی وینا پنے ہاں انہیں مال ہی تو نہیں چار سکتے یہ رستے ہیں جڑے تھوڑے بہت پورے پان تھے وہ بھی پرو کس طرح چڑھ کے ہیں باقی سارے نظام ہی میں میرے کے گھر منڈا کھڑے پیچھے ہوئے جے جتنے بکرے کپڑے تو دیتی کھان اللہ وارث اللہ ہی امداد کرے ماشاءاللہ اتنی کافی اللہ خیر کرے پاکستان زندہ باد عمران خان